لا کے انہاں نوں دکھائے نے کہ تانوں جویں گنے نوں وچ ڈیویندا تے ستیا ناس ہوندا ہے ایویں میں تانوں پیراں والے پاسوں دیساں تے سر تو نہیں تہاڈا مولی مچھ کر دیساں انہاں کہ جناب جان تا اللہ دتی ہے جے اللہ دے نام تے جان خرچ تھی ونجے اللہ دے نام تے دتی ہوئی اللہ دی جان قربان تھی ونجے تا اس نالوں کوئی اور اچھا سودا تا کوئی نہیں اساں اپنی جان دا بھی سودا کرن واسطے تیار ہاں اساں اپنے سارے جہان دا سودا کر دے ساں جان لگی ونجے جہان لگا ونجے قلب و جنان لگا ونجے دنیا دا میدان لگا ونجے مگر اے ایمان توحید اللہ کسے پاسے نہ ونجے اے دل تے سودا نہیں کرنا اس کے جناب ہے کر رات دا ٹائم تو انو دینا سوچ بچار کر کے صبح سویرے وال تسا فیصلہ سناونا ہے میں توڑی جوانی دی وجہ نال توڑی اہلی جوانی مجھ پھٹ دی تے مسلح دی پئی توڑے 14ویں دے چنار چہرے جوانی دے چمک دے پائن تسا میرے وزیرہ دی اولاد آؤ میرے مشیرہ دی اولاد آؤ تسا میرے قریبی لوگاں دی اولاد آؤ میں نو توڑی جوانی تے ترس پہ آندہ ہے صبح سویرے تک توانو ٹائم تے محلت پہ دینا جڑے ویلونا نو محلت ملی او 7 نوجوان بیٹھ کے سوچن لگے مشورت مشاورت ہوئی کہ کرنا چاہیے دے ایک پاسے ایمان ایک پاسے جان انہاں کے سارا جہان بھی ویندہ تا ونجڑ دیو لیکن ایمان دے اندر شریک کسے نو نہیں کرنا اللہ دی خالص توحید دے اندر ملاوٹ نہیں کرنی ملاوٹ ایک گندگی دا نام دے اساں اللہ دی خالص پاک توحید دے اندر شرک گندی چیزیں انما المشرکون نجسون انما المشرکون نجسون فلا یقرب المسجد الحرام بعد عامهم هذا اللہ فرماتا ہے ایڈا شرک کرن والا بندہ نجس تے پلیت ہو ویندا ہے کہ اے پلیت میرے گھر دے قریب ہی نہ آوے اج نہیں آکھے میرے گھر دے اندر نہ آوے فلا یقرب المسجد الحرام میرے گھر دے نیڑے بھی نہ لگے اوہی جیاں پلیت ہے مسیح دی ہوا نہ لگے تے اے دی ہوا مسیح نو نہ لگے اے دا سایہ مسیح تے نہ پوے مسیح دا سایہ اے دے تے نہ پوے مشرک کون ہے بولو ایک کیسا کہ تو صاحب مطلب مولوی آگیا یہ اللہ دا قرآن بیٹھا پڑھتا سورہ توبہ بیٹھا پڑھتا 10واں سے 12 بیٹھا پڑھتا جاگ دے پائے ہو انما المشرکون نجسون مشرک بڑا نجس ہوندہ ہے پلید ہوندہ ہے اللہ نال شرک کرن دی وجہ نال او اللہ دے گھر دے نیڑے نہیں آ سکتا تے تیرا جوائی کیویں بن سکتا ہے تیرا داماد کیویں بن سکتا ہے تیرے گھر بستر تے کیویں آ سکتا ہے اللہ اکبر کبیرہ محمد پاک دی بیوی حضرت امیر معاویہ دی بہنیں حضرت ابو سفیان دی بیٹی محمد پاک دے حرم میں جا گئی محمد دا بستر پہ بچھین دیئے اتنی دیر باپ آ گئے اپنی بیٹی نو ملن دینا دے نال جڑے ویلے اندر آئے بیٹی میں بستر جلدی جلدی 4 پائیں تو لپیٹ دیتا ہے جس بستر پہ بیٹھتا ہے آمنہ دا لال صاحب کمال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او بسترہ لپیٹ کے سیٹ تے کیتا ہے اپنے اپنے نوہ دیا جی بابا آج اہلن سہلن مرابا آج ابا جی بیٹھ جاؤ تے بیٹھ جاؤ بابا جی باپ نے ویکھے میرے آون تو پہلے بسترہ پہ ہویا لیکن میرے آون نالے سے جا کے سیٹ سے رکھے باپ پوچھتا ہے بچڑی ایک گل دسے یہ جڑا بستر جا کے لپین چھوڑی ہوئی میں اس بستر دے قابل نہیں یا بستر میرے قابل نہیں کوئی راز دی گل لے تا میں نو دس دے میاں او سکھے بابا اس بستر تے نبوت دا براجمان بیٹھ دے اس بستر تے رسالت نبوت دا مرکز وجود آرام آ کے کر دے اتھے تا محمد پاک لیٹ دے